ہاں جی دوستو، اج تہانوں میں سناواں گا پنجابی دی اک ایسی غزل جیہدے پنج شعر نیں، پنج رنگ نیں، پنج مطلب نیں۔ ایہدے وچ تہانوں اکھان وی نظر آئے گا، ایہدے وچ تہانوں رومانس وی نظر آئے گا، ایہدے وچ تہانوں موٹیویشن وی نظر آئے گی، ایہدے وچ تہانوں شکوہ وی نظر آئے گا، ایہدے وچ تہانوں گلاں وی نظر آن گیاں۔ تجمل کلیم ہوراں دی غزل ہے، بڑی نویکلے انداز دی، بہت خوبصورت غزل، جیہدے پنج شعر نیں تے پنج رنگ نیں، پنج انداز نیں، پنج خیال نیں۔ غزل دا پہلا شعر ہے کہ بدلاں وانگ نیں گجدے بندے، بدلاں وانگ نیں گجدے بندے، وسن کس طرح اج دے بندے۔ توں جے پلو کیتا ہوندا، کندھاں وچ نہ وجدے بندے۔ تے قسمیں منزل مل جانی سی۔ ساری موٹیویشنل سپیکر سارے اک سائیڈ تے کرو، ایہہ شعر سنو۔ قسمیں منزل مل جانی سی، اک پاسے جے بھجدے بندے۔ ربا تینوں تھوڑ اے کیہڑی، ربا تینوں تھوڑ اے کیہڑی، تیتھوں وی نہیں رجدے بندے۔ تے دوواں صدیاں تیکر جینا، چج دے شعر تے چج دے بندے۔ ہائے ہائے، ایہہ تجمل کلیم صاحب ہوراں دی غزل ہے۔ تسی ویڈیو بے شک پاز کر کے بار بار اک اک شعر سنو تے اوہدا لطف لوو۔ بڑے واضح میننگز نیں، بڑی آسان لفظاں چ اوہناں بڑیاں وڈیاں گلاں کر دتیاں نیں۔ بہرحال، انج دے تہاڈے سامنے ویڈیوز ہور وی آندیاں رہن گیاں۔ بہت شکریہ، خیر ہووے۔